ایک بچہ حافظ بنیا، ماں باپ دے سر تے سونے دے تاج پوا گیا۔ اتھے اس بچے دے اگر ماں باپ موجود ہیں، یقیناً موجود ہو سن، والد صاحب فوت ہو گئے تو پھر اللہ انہوں دی مغفرت فرما دے۔ اتھے جڑے حافظ قرآن دی برادری دے لوگ بیٹھے، چاچا، ماما، بھائی، گھر چنا دیا عورتاں، پھپھیاں، ماسیاں، بہنا، 10 رشتہ دار، 10 قریبی ہیں نو مسلمان، لیکن اپنے گناہاں دی وجہ تو اللہ نے جہنم دا فیصلہ کیتا، کچھ دن جہنم میں چلے جاؤ، سزا بھگت لین، پھر واپس لے آؤ۔ حافظ قرآن نو پتہ لگیا میرا چاچا، میرا ماما، میری پھپھی، میری ماسی، میرا بھائی، میری بہن حافظ قرآن انہاں دے واسطے شفاعت دی اجازت طلب کرسی۔ اللہ حافظ قرآن نو اجازت دے سی، حافظ قرآن شفاعت کرسی، اللہ اس دی شفاعت قبول کر کے 10 رشتہ داراں نو جہنم تو کڈ کے جنت وچ پہنچا۔ اے حافظ قرآن دی شفاعت ہونی۔ اتھے یقیناً مجمع چ ہر طبقے دا آدمی موجود ہو سی، سارے ساڈے نہیں ہونے، بے ساڈے ہی مسلک ہم مسلک ہومن، ہو سکتا دوسرے مسلک دے بھی کوئی نوجوان آئے ہومن، کوئی بزرگ آئے ہومن، کوئی ساڈے بھرا آئے ہومن، ساڈے وہ دوست ہیں، عزیز ہیں، کوئی ضد نہیں، اناد نہیں، دشمنی نہیں، ہٹ دھرمی نہیں، فتوہ نہیں، زچ نہیں کرنا، ہٹ نہیں کرنا، کسی دے مسلک دے اتے تنقید، اوچھی تنقید نہیں کرنی۔ میں انہاں خطیباں چوں ہاں جڑے دوویں دے بزرگاں دا انہی ہی احترام کردیں جنہیں اپنے بزرگاں دا احترام۔ میں کدی کسی دے بزرگاں دے متعلق غلط لفظ نہیں بولے ہیں۔ دوسرے طبقے دے میرے بھائی، دوسرے مسلک دے میرے عزیز، جنہاں نو یہ دسیا گیا، پڑھایا گیا کہ اے جڑے دیوبندی نا اے نبی پاک دی شفاعت نہیں مندے، اے شفاعت دے قائل نہیں، اے پڑھایا گیا، انہاں سنیا، انہاں کناں نو ہاتھ لایا، اے بڑے بے ادب ہیں، بڑے گستاخ ہیں، اے نبی پاک دی شفاعت نہیں مندے۔ اور لوگوں جیڑا طبقہ حافظ قرآن دی شفاعت دا قائل ہے، خود سوچو او آمنہ دے لال دی شفاعت دا منکر ہو سکتا؟ زور نال بولو، زور نال جواب۔ اساں تا حافظ قرآن دی شفاعت دے قائل، چھوٹیاں بچیاں بھی شفاعت کرنی نے، او معصوم بچے جڑی کم عمری فوت ہو گئے، انہوں نے اپنے ماں باپ دے حق کے شفاعت کرنی ہے۔ بلکہ ایک روایت چاہتا جدو دے ماں باپ نو جہنم دی طرف لے جایا جائے گا تو او معصوم بچیاں نو پتہ چلے گا، او ہاتھ انج کر کے فرشتیاں دا راہ روک لیں۔ کدے لے جا رہا ہے کہ جہنم وچ، کہ کیوں آکھے نہ گناہ کیتے ہیں، وہ معصوم آدھن اے گناہ کے ہوندن، اے گناہ کے ہوندن۔ فرشتے واپس اللہ کول پہنچے، بچیاں نو طلب کیتا گیا، کیوں رستہ روکے ہیں؟ انہاں آکھیا مولا دنیا چی ماں پیو دا پیار نہیں ویکھن دیتا، تے شفقتاں تو محروم ہو گئے، تے اپنے کولو بلا لے ہوئی، نہ اساں ماں دا پیار ویکھیا، نہ والد دا پیار ویکھیا، تے آج ساڈے درمیان جدائی نہیں مولا،
یا انہاں نو ساڈے نال جنت وچ بھیج یا سان وی انہاں دے نال جہنم وچ بھیج دے. یہ کون آکھ رہے ہیں؟ زور نال بولو ذرا. وہ چھوٹے چھوٹے جنہ تواڈے کول مکان نہیں لیا، جنہ تواڈے کول دکان نہیں لئی، جنہ دی تساں شادی نہیں کیتی، جنہ دے تے تساں خرچ نہیں کیتا، او آکھ رہے ہیں. تے جنہاں نو مکان لے کے دتا ہی تے شادیاں کیتیاں نہیں تے دکاناں بنا کے دتیاں نہیں تے محنتاں کیتیاں نہیں تے جنہاں دے واسطے ہسپتال وچ دھکے کھادے نہیں، او کے آکھسن سناواں؟ او آکھسن مولا اے ساڈا والد ہی، اے ساڈی ماں ہی، انہاں نو تو سٹ نہ جہنم وچ تے مین بچا. اگوں اللہ اکسی کلا لا تازر وازرۃ وزر اخرى. پاکستان دی حکومت سمجھی ہوئی ہے کرے کوئی تے بھرے کوئی، کرے مونچھوں والا پکڑا جائے داڑھی والا نہیں. اتھے اپنا اپنا حساب دینا ہی، تو اپنا تے تیرے والد تے جنہ بچیاں کچھ بھی نہیں ویکھیا او کے آکھ رہے. تکرار ہوئے نا تکرار اللہ دے درمیان تے بچیاں دے درمیان. انہاں گناہ کیتے بچے آدھے گناہ کی ہوندے. ہوں بپٹاں دا رخ تواڈے والے پاسے ہو سی، تساں رہ گئے تھوڑے جے لمبے جڑے. تھانوں میری ہن آواز آ رہی تے سمجھ بھی آ رہی تے نال بول سو میرے من سمجھ آندی رہے کہ تھانوں میری گل سمجھ آ رہی. تکرار شروع ہو گیا ہے اور انہاں گناہ کیتے بچے آدھے گناہ کی ہوندا. روایت چاہتا آخر دوتے اللہ اکسی جاؤ جھگڑالو بچوں لے جاؤ اپنے ماں باپ کو جنت میں. معصوم بچیاں بھی شفاعت کرنی، حافظ قرآن بھی بولو بولو بولو. اے علماء دیوبند دا مسلک ہے. اور نوجوانوں اگر تو ان کسی غلط فہمی دا شکار کر دیتا ہے تو غور نال سنو، قیامت والے دہاڑے معصوم بچیاں بھی شفاعت کرنی ہے، حافظ قرآن بھی شفاعت کرنی ہے، علماء بھی کرنی ہے. اتنے ذرا چپ کر گئے ہو، ساڈی گل آئی ہے تو چپ کر گئے ہو. علماء بھی کرنی ہے، علماء بھی انہاں نال بنا کے رکھی کرو. تو بڑی تواڈی کوشش ہے بے مولویاں تو جان چھٹ جائے ساڈی، پر چھٹنی ساری زندگی ساڈے پیچھے تے مرن تو بعد جانا کدے. ہن کدی پتر جمے نا تو تھانے ونجائے تے تھانے دار صاحب نو آکھیا ہے SHO صاحب پتر جمیا ذرا اذان تا دیو. او منشی نو آکسی کڈ لتر ہو جڑا تے پا اس نو لمبا، اس من مولوی سمجھیا. او اساں دینی اذان اساں. ہن تو خیر تساں خود کفیل ہو گئے ہو، اے بھی 25 روپے بچ جان بھائی آپ دے لیندے. ساڈے بندے آلے چ ایک بندہ آیا میرے چاچے ہوروں کول تے آکھن لگا جی پتر جمے اذان دینی ہے. ایک طالب علم ودائی اس نے کہ دیا یہ نال ونج اذان دیا. وہ گیا تھوڑی دیر تو بعد وہ واپس آیا، چاچو نے کہا اذان دے دیتی ہے؟ اس نے کہا سین وچ کھلو کے دے دیتی. سارے دے کان وچ پہنچ گئی. اذان اسا دینی ہے جی تے جلے سیرا بننا ہی نا نکاح بھی اساں ہی پڑھ.
مولوی پڑھتے کہ نہیں پڑھتے؟ بات نال کلمے تو پڑھیں پہلا کلمہ، دوسرا کلمہ، تیسرا کلمہ. حالانکہ کلمہ کوئی جز نہیں نکاح دا، کوئی حصہ نہیں. اے اس واسطے پڑھ دیں بھئی توان بھی ذرا پتہ لگے بھئی مولوی اور محنت تک کیتی ہے. تائیں پہلا کلمہ تے دوسرا کلمہ تے لوگ بڑے تنگ ہوندے جنہاں نوں آندا نہیں اگوں. اللہ تو ان سارے نو جنت وچ لے جائے. مسلمان نہیں جانا نا جنت بنی مومنا واسطے. جیلے جنت وچ پہنچنا نا تو جنت دیاں ساریاں نعمتاں ویکھ لینیاں. اتنے تک اللہ دی طرفوں آواز آئے گی مانگو مجھ سے کیا مانگتے ہو. جنتی آکسن مولا دودھ دیاں نہراں شہد دیاں نہراں جیڑی خواہش ہو پوری. جنت دی زندگی بھی یار کیا زندگی اللہ نصیب فرما. اتنے تو اللہ دی قسم مر گئے کدی شوگر تے کدی بلڈ پریشر تے کدی ہارٹ تے کدی ٹائیفائڈ تے کدی نزلہ تے کدی کھانسی تے کدی بلغم. کوئی بیماری نہیں. اللہ پاخانہ نہیں، پیشاب نہیں، نک نہیں، تھوک نہیں، پسینہ نہیں. اللہ وہ زندگی نصیب فرما. فرما بردار بیویاں. اے ذرا فرما بردار دے لفظ تے غور کریا ہے. کیڑیاں بیویاں؟ فرما بردار بیوی. یا اللہ سب کچھ ہے. اللہ فرمایا نہیں مانگو. جیلے اللہ نے بار بار آکھیا مانگو تو جنتیاں آپس وچ مشورہ کیتا. دنیا چ کوئی مسئلہ بندا ہی تو علماء کول ویندے آسے علماء حل کر دیندے ہیں. اج بھی علماء کول ونجیے تے پوچھیے بھئی کے منگنا. اللہ جو آدن منگو منگو. پھر جنتی علماء دے دروازے تے کیڑی شے منگیے. علماء انہاں نوں پڑھے سن. اللہ نو آکھو ہر شے دے دتی ہے اپنے چہرے دی زیارت بھی کرا دیدار بھی کرا. حافظ قرآن نے بھی شفاعت کرنی ہے. معصوم بچیاں بھی شفاعت کرنی ہے. علماء بھی شفاعت کرنی ہے. انبیاء بھی شفاعت کرنی ہے. اور سب تو بڑی شفاعت آمنہ دے لال نے کرنی ہے صلی اللہ علیہ وسلم. ساڈے متعلق آکھیا گیا اے شفاعت نہیں مندے، اے نبی پاک دی شفاعت دے قائل نہیں. او لوگو میرے آقا نے قیامت والے دہاڑے ایک شفاعت نہیں کرنی، میرے آقا نے 2 شفاعتاں کرنیاں. ازا کتنی شفاعتاں دے قائل ہاں؟ زور نال بولو، زور نال بولو. 2 شفاعتاں کرنیاں میرے آقا نے. ایک شفاعت کبرا، ایک شفاعت صغرا. کبرا دا معنی ہوندا نے وڈی، صغرا دا معنی چھوٹی. او کبرا شفاعت کہندے واسطے اپنی امت واسطے نا، سارے نبیاں واسطے تے نبیاں دیاں ساریاں امتاں واسطے. میرا نبی شفیع بن. دوسرے مسلک دے میرے کوئی دوست اتنے آئیں، اگر وہ میری گل منن، میں اپنا محسن سمجھ لین کہ میں انہوں نے پیار کرنے والا عالم ہاں. اگر وہ میری گل توجہ نال سنیں، میں انہوں شفاعت دا مسئلہ 1 دونی 2 تے 2 دونی 4 کر کے سمجھا دے. وہ یاد رکھن کہ مسئلہ شفاعت کنیے سمجھا کے گیا ہے بندہ. لیکن ہر قسم دی ضد کر دو، اناد ضد حق دھرمی دھڑے بندی، ویکھو کہ گل کیڑی کر رہے ہیں. میں تو شفاعت دا مسئلہ سمجھا دیں. قیامت والے دہاڑے اس شدت دے وچ 50,000 سال دا دن
کوئی سایہ نہیں، کوئی کھانا نہیں، کوئی پینا نہیں، بدن ننگے، سر ننگے، پیر ننگے، کوئی رسید نہیں، کوئی پچھ پرید نہیں. خلقت دے دل چ اللہ ایک گل پائے گا، کوئی بندہ ڈھونڈو جڑا اللہ نال گل کرے. کیڑی گل کرے؟ کہ سن بخش دے وے. ایو شفاعت کرے، سن بخشوائے نہیں. اللہ نال بالکل جائز گل کرے کہ یا اللہ حساب کتاب پیچھے بھی تا شروع کرنی، خلقت بڑی تنگ ہے، حساب کتاب ذرا جلدی شروع کر. کیڑا بندہ گل کرے بھائی؟ پھر اللہ خلقت دے دل چ پائے گا. وہ تہاڈا بابا آدم نہیں، تہاڈے سارے دا بابا مسجود ملائکہ، اس نال گل کرو. خلقت نے حضرت آدم نال گل کی کہ گل کیتی بھی اللہ نو کہ آکھو؟ یہ تو جائز گل. یہ نہیں بھی بخش دے، معاف کر دے، جنت بھیج دے، یہ تو نہیں آخیا. حضرت آدم نے اگوں آخیا لستو لہا، لستو لہا اے تو نوحن. کہندے کول جاؤ لستو لہا، ایک باری آخو لستو لہا، سارے آخو ایک باری. میں جلے آخر تے پہنچنا تو ان بڑا لطف آنا، لیکن ایک باری لفظ آخو. حضرت آدم کے یاد دیں، میرا یہ منصب نہیں، میری یہ جرت نہیں، اے تو نوحن. کہندے کول جاؤ، خلقت حضرت نوح دے دروازے تھے. اللہ نو آکھو حساب کتاب پیچھے بھی تو شروع کرنا، ذرا جلدی شروع کرے. حضرت نوح آدھے لستو لہا اے تو ابراہیم، لستو لہا میرا یہ منصب. حضرت ابراہیم آدھے لستو لہا، لستو لہا اے تو موسیٰ. حضرت موسیٰ آدھے لستو لہا اے تو عیسیٰ. حضرت عیسیٰ آدھے لستو لہا اے تو محمدہ، اے تو محمدہ. اور میرے بھائیوں اور میرے دوستوں، میرے عزیزوں، میرے بزرگوں، ہر مسلک دے میرے بچوں، تعلیم یافتہ سکول کالج پڑھنا لے کہ سمجھیا نے اس حدیث تو جڑی میں پیش کیتی ہے، کہ سمجھیا نے اللہ دا نبی ہے، مسجود ملائکے، نسل انسانی دا پہلا فرد ہے. تے دوسرا کون ہے؟ جس 950 سال اللہ دے نام دے مار کھادی. تیسرا کون ہے؟ جس کے بارے اللہ دن ان ابراہیم کان امتن قانتن للہ حنیفا ولم یکن من المشرکین اجتباہ وہداہ الی صراط مستقیم. جس دیاں رب تعریفاں کر رہے او کیا دن، او آدن اتنی گل کرن دی وی ساڈے وچ جرت. کیڑی گل؟ بخش دے. مت میرے بھائیو او میرے عزیزو او ساڈے پیارے دوستو، اے جے تون پٹی پڑھائی گئی ہے بھئی جنہ دا لڑ تساں نپیا تے جنہ دے ہاتھ تساں ہاتھ دتا، اے بڑی پہنچی ہوئے سرکارہ ہے نا، اے قیامت والے دہاڑے تون چھڑا کے خالہ جی دا واڑا اتھے نبی نبی. کیوں جی علماء کرام اساں پیران دے منکر ہاں؟ منکر ہاں اساں پیران دے؟ قطن نہیں، قطن نہیں. یہ جے تون پڑھایا گیا پیر فقیر نے مندے
بے پیر فقیر نہیں مندے دیوبندی جڑے نا میرے بھائی، اساں اولیاء اللہ دے قائل ہاں، جڑا اللہ دا سچا ولی ہے اس دی اساں زور نال بولو، زور نال بولو، تے مرشد نپن دے بھی قائل ہاں۔ کہ نہیں ساڈے موائد تو ناراض نہیں ہو گئے؟ کوئی مرشد نپو اس دے ہاتھ ہاتھ دے وہ، لیکن اج بندیال بھی تو دس کے جا رہا، کوئی عالم تو نہیں دسی مرشد کیوں نپنا، اے میں تو دسنا کسی دے ہاتھ ہاتھ کیوں دینا، مرشد کیوں نپنا، کس غرض واسطے نپنا؟ مرشد اس نظریے نال نپنا بے اے عالم ہے، اے نیک آدمی ہے، اے شریعت دا عالم ہے، کل کلام میرے دین دے معاملے چ، میری دنیا دے معاملے چ، دنیا دا معاملہ کیا ہوندا؟ میں کوئی کام کرنا چاہنا، تجارت کرنا چاہنا، زمین بیچنا چاہنا، دی پتر دی شادی کرنا چاہنا، رشتے کرنا چاہنا، میرے دین دے معاملے چ اور دنیا دے معاملے چ جدہ من کوئی پریشانی آئی، اے نیک آدمی ہے، عالم ہے، میں اپنی پریشانی اس دے سامنے رکھ ساں، اے شریعت دے مطابق کوئی راہ، اس واسطے مرشد نپنا۔ ہن سچی سچی گل کرو، لوگ اسے واسطے مرشد نپے نے؟ اساں سچی گل کریے تو اساں مرشداں تے پیراں دے منکر ہو جاندے۔ ہن مرشد اس واسطے نپیندے بھئی ساڈیاں نمازاں بھی تو پڑھنی، 6 مہینے تو بعد آویں تیری خدمت کرساں، و سال تو بعد آویں تیری خدمت کرساں، مجھ لینی ہے مجھ لے لے، قیامت والے دہاڑے بھی سن بخشوانا ہی، قیامت والے دہاڑے بھی سن بخشوانا ہی۔ اس واسطے مرشد نپیا جا رہا ہے۔ اور میں جڑی حدیث پڑھ رہی ہوں، اتنے حضرت آدم تے حضرت نوح تے حضرت ابراہیم جیسا اولی العزم پیغمبر آدھا لستو لہا، میری یہ جرت، میں یہ گل نہیں کر سکتا۔ حضرت عیسیٰ کیا کیا؟ لستو لہا اے تو محمد، جیلے حضرت عیسیٰ آکھنا نا لستو لہا اے تو محمد تا خلقت دے دل چ ایک گل آڑی ہے، یہ ذرا غور نال سنیا ہے۔ میں ختم نبوت تقریر تا پچنند کرنی ہے انشاءاللہ، لیکن میں تھوڑا جہا ٹچ اتنے دینا چاہنا۔ ساری خلقت دے دل چ ایک گل آئے گی، حضرت آدم کول گئے انہاں آکھیا حضرت نوح کول چلے جاؤ، انہاں کول گئے انہاں آکھیا حضرت ابراہیم کول چلے جاؤ، انہاں کول گئے انہاں آکھیا حضرت موسیٰ کول چلے جاؤ، انہاں کول گئے انہاں آکھیا حضرت عیسیٰ کول چلے جاؤ، انہاں کول گئے انہاں آکھیا آمنہ دے لال کول ٹر جاؤ، تے جیڑے کولو ہن جا رہے ہیں اس تو پیچھے ہے بھی کوئی نہیں، اس تو پیچھے اے آخری تاجدار ہے، اس تے نبوت دا دروازہ رب نے بند کر دیتا، بند کر دیتا، نبوت نو ختم کر دیتا۔ میں پچھناندے گل کردا تا چنگی گل ہوندی، لیکن اتھے کرنا چاہنا تاکہ میں اتھے تساں اتھے من سنن واسطے ختم نبوت دے موضوع نو آؤ۔ مرزائی آکھ دین مرزائیاں دے بچے بھی پڑھے ہوئے انہاں پٹیاں پڑھائیاں، مرزائی دن اچھا جی نبوت نو ختم کر دیتا آمنہ دے لال نے، نبوت رحمت نہیں تو ساکسو رحمت ہے، اچھا پھر آمنہ دے لال نے رحمت نو ختم کر دیتا۔ پر اے جلے انہاں گل کرے تو آئیں بائیں شائیں ویکھنا بے دا کیڑا جواب ہے ساڈے کو، انہاں آکھنا نبوت رحمت ہے تے نبی پاک نے رحمت نو ختم کر دیتا۔ بندیالوی آدھا رحمت نو ختم نہیں کیتا، رحمت نو اپنے عروج تے پہنچا دیتا، کمال تے۔ چند روشن ہے، جگمگا رہے ہیں، روشنی ہے، صبح ہو رہی ہے نہیں ہو رہی،
ساری رات ستارے جگمگاندے رہے، صبح ہوئی نہیں ہوئی تے سورج کنی کڈی صبح ہو گئی تے جلے 12 بجے دا ٹائم ہویا ذرہ ذرہ روشن ہو گیا۔ ہن اگر سورج آکھے میں خاتم الانوار ہاں، چاند دی ستاریاں دی روشنیاں تو بعد آیا، او دا کہ مطلب ہے میں نور نو ختم کر دیتا؟ ایو میں نور نو ختم کر دیتا، بلکہ مانا اے وے کہ خلقت نو جس روشنی دی جس نور دی ضرورت آئی میں سورج و ضرورت پوری کر دیتی۔ میرے نبی دی ختم نبوت دا مطلب یہ ہے لوگاں نو جس ہدایت دی ضرورت آئی میں وہ ضرورت پوری کر کے رکھ دی، میرے تو بعد کسی دی ضرورت نہیں رہ گی۔ خلقت دے ذہن چاہے گا تو انہاں تو بعد تا ہے بھی کوئی نہیں، تا خلقت آ کے نبی پاک نو کہ آخ رہی ذرا سنیا ہے، میں حدیث تو پڑھ رہے ہیں، میں حدیث سے پڑھ رہے ہیں۔ خلقت آ کے نبی پاک نو آدیے انت محمد الرسول اللہ و خاتم النبیین، اس دیڑے سارے یہ گل کرنی ہے تو محمد ہے جڑا اللہ دا رسول بھی ہے تے سارے نبیاں دا خاتم بھی ہے۔ خلقت بڑی تانگے، اللہ نال گل کرنی ہے، حساب کتاب بعد وچ بھی شروع کرنا، ذرا جلدی شروع کرے۔ خلقت نے گل کی تھی، میرے نبی نے فرمایا آنا لہا، پہلے نبی کیا دیں شاباش شاباش، میرے نبی نے کیا کیا آنا لہا، اے تو منصب میرا ہے، اے پوزیشن میری ہے، تساں کتھے پھر دے رہے ہو؟ پھر میرے نبی آئے مقام محمود تے، کس واسطے آئے؟ شفاعت کرن۔ کس گل دی شفاعت؟ شاباش شاباش، حساب کتاب مقام محمود تے آئے، اللہ دے عرش دے پائے نو نپیا، سر سجدے چ رکھیا، قرآن نے اس دا ذکر کیتا، قرآن نے آکم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک، رات کے کچھ حصے میں تہجد بھی، اٹھیے جاگیے، نافلۃ لک، میرا سونا پیغمبر اے میں تیری امت واسطے ضروری قرار نہیں دیتا، اے صرف تیرے واسطے قرار دیتا ہے۔ میرے پیغمبر جدا ساری دنیا سہ جائے تو میرے پاس توجہ رکھنی، میں جڑا آیت دا ترجمہ کرن لگا انشاءاللہ تو مزہ آ جائے گا۔ فتہجد بھی، جدا ساری دنیا سہ جائے، نرم و گداز بستریاں تے سہ جائے، میرے پیغمبر اٹھ کے میرے نال پیار دیاں گلاں کیتا کر، عسا ان یبعثک ربک مقام محمودا، جداں ساری دنیا سہ جائے نا تو میرے سامنے کھلو جایا کر، کل قیامت دے دن میں بھی تا تین مقام محمود تے کھلارنا ہے نا، میں بھی تا تین مقام محمود تے کھلارنا ہے نا۔ یہ قرآن نے ذکر کیتا، میرے نبی مقام محمود تے آئے، عرش نو پائے نو نپیا، سر سجدے چ رکھیا، آئے کیوں آئے؟ میں بالکل تو شفاعت دا مسئلہ میں اینڈ تے لے ہیں تو اللہ توجہ پوری میرے والے پاسے رکھنی، آئے کیوں ہیں؟ شفاعت کرن، ہو کے رہا سجدہ، تسبیح، تحمید، تسبیح، تحلیل، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، ذکر، اذکار، رب دیاں تعریفاں، حمداں، ثناواں،
حدیث چاہتا میرے آقا نے فرمایا جڑی تعریف اتھے میں رب دی کرنی ہے نا اج میں کوئی پتہ نہیں میں کہ آکھنا اللہ میرے دل وچ پاندا چلا جائے گا میں رب دیاں تعریفاں کردا چلا جاؤں 7 دن تے 6 راتاں یا 6 دن تے 7 راتاں جی کہ ہو رہا شاباش شاباش حمداں ثناواں تعریفاں صفتاں اوصاف آنسو داڑھی مبارک تار ہو گئی زمین بھیگ گئی زمین بھیگ گئی جس مقصد واسطے آئے ہیں نا او گل زبان تے نہیں آئی نہیں آئی نہیں آئی اور خدا کے لیے میری بات کو غور سے سنو اس واسطے زبان تے او گل نہیں آئی کہ اس گل دے آکھن دی حالے اتو اجازت نہیں آئی حالے اتو اجازت نہیں آئی شفاعت تاں ہونی ہے جداں کہیں اجازت دیونی ہے اللہ دی اجازت تو بغیر شفاعت نہیں انج نہیں بھئی میں بھی زبان کھولا تے وہ بھی زبان کھولے تے وہ بھی زبان کھولے نا